نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون صدق اللہ العظیم وصدق رسوله النبی الکریم ونحن على ذلك لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ سیرت طیبہ دا سلسلہ وار سیریز دی طرح دا ایک سلسلہ جڑا شروع کیتا ہوا وہ تو ہٹ کے آج قرآن مجید فرقان حمید دے وچوں ایک آیت کریمہ پڑھی ہے جویں کہ تواڈے علم دے وچ ہے کہ آج اس دی تقریبات دا آغاز تھی ویڑے تو سوال یہ ہے کہ قرآن مجید دے وچ اللہ تبارک و تعالی نے اپنے اولیاء دا مقام اور مرتبہ کیا بیان فرمائے اور اساں اللہ دے ولیے دے نال محبت کیوں کریں دے ہیں؟ بے شک بے شک۔ قرآن مجید دی جڑی آیت کریمہ پڑھی ہے دے وچ اللہ تبارک و تعالی نے اپنے ولیے دا مقام اور مرتبہ بیان فرمائے۔ الا خبردار انہ بے شک اولیاء اللہ جڑے اللہ دے ولی ہیں، اولیاء ولی دی جمع ہے۔ تو پہلے فرمایا الا خبردار، جتنا بھی قرآن مجید دے وچ یا حدیث دے وچ یا عربی زبان دے وچ کہیں کو متوجہ کرنا ہوئے یا کہیں چیز دی اہمیت کو بیان کرنا ہوئے تو پہلے خبردار کتابیں دیں، اور یہ ہر زبان دے وچ چاہے اردو بھی ہوئے تو سکٹھا ہوئے سڑکاں دے ہوتے بھی لکھا ہوئے خبردار، یعنی کوئی اہم گال۔ تو اللہ تعالیٰ نے ابو اہم گال جڑی ذکر فرمائی وہ تو پہلے انسان کو خبردار کتاب کہ اللہ خبردار ان اولیاء اللہ بے شک جڑے اللہ دے ولی ہیں لا خوف علیہم ولا هم یحزنون، انہاں دے اوتے نہ کوئی خوف ہے اور نہ کوئی حزن۔ کیا بات ہے کیا بات ہے کیا بات۔ دو چیزیں ایک کہ خوف اور دوجا حزن۔ خوف ہوندے اپنی ذات دے متعلق اور حزن ہوندے دوجے دی ذات دے متعلق۔ خوف اپنا ڈر اور حزن دوجے دا ڈر، یعنی جڑے اللہ دے ولی ہیں انہاں اولیاء اللہ کو نہ اپنی ذات دا کوئی ڈر ہوندے اور نہ انہاں دے نال جڑے جڑے ہوئے ہوندے جڑے انہاں دے سچے مریدین ہوندے جڑے انہاں دے نال محبت رکھن والے ہوندے جڑے انہاں دے نال عقیدت دا تعلق رکھن والے ہوندے نہ صرف اپنی ذات دے متعلق بے خوف ہوندے بلکہ اپنے مریدیں دے متعلق بھی بے خوف ہوندے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، عظمت مصطفیٰ، آستانہ عالیہ بابا غریب شاہ صحیح بخاری۔ اور بیا جڑا مطلب ہے مفسرین دے نزدیک خوف دا جڑا تعلق ہے وہی دنیا دے نال ہے، اور حزن او خوف ہے او ڈر ہے جڑا آخرت دے نال متعلق ہے کہ جنجے ویلے عبادت دی وجہ تو، جنجے ریاضت دی وجہ تو، جنجے مجاہدہ نفس دی وجہ تو، جنجے تزکیہ نفس دی وجہ تو انسان دا تعلق اللہ تبارک و تعالی دے نال مضبوط تھی وے دے، جنجے انسان اللہ دی ذات دے نال جڑ وے دے، عشق اور محبت دا تعلق جنجے قائم تھی وے دے، تو یہ دنیا دے وچ بھی کوئی خوف کو نہیں رہتا کہ کوئی نقصان تھی وجہ، کوئی عذاب آ وجہ، کوئی پریشانی، کوئی مصیبت، انہاں چیزاں کو بے نیاز تھی وے دے۔ اور آخرت دے وچ بھی اللہ تبارک و تعالی ان شخص کو کہ جے جلے نفسا نفسی دا عالم ہو سے
اللہ تعالیٰ فرمائے سے کہ اے انسان تو دنیا دے وچ میرے کو ڈرتا رہ گئی، اج ڈرن دا مقام کہہ گئی، اج تے کو عطا اور اجر و ثواب عطا کرن دا اج نہیں ہے۔ سبحان اللہ، کیا بات، تو نہ دنیا دے وچ اللہ دے ولیے کو خوف اور نہ آخرت دے وچ انہیں کو کوئی خوف۔ اللہ اللہ، کیا بات، قرآن مجید دے وچ مختلف اولیاء دا ذکر موجود ہے۔ حضرت سلیمان علیہ السلام دے ساتھی حضرت آصف بن برقیہ انہوں دا ذکر قرآن میں موجود کہ پل جھپکر دے وچ انہوں نے بلقیس دا تخت آپ دے سامنے پیش کا کتاب۔ واہ واہ، حضرت زکریا علیہ السلام کو حضرت مریم دی پرورش کی نہیں پئی گئی، بچی ہن چھوٹی، حضرت زکریا علیہ السلام تالا لا کے ونجن، تالا جنجلے کھولن تا اندر بے موسم پھل موجود، سبحان اللہ، کیا بات، سبحان اللہ، بے موسم پھل موجود۔ وہ وقت انہوں دعا کی تھی کہ اگر مریم علیہ السلام کو بے موسم پھل مل سکتے تو مولا چاہے میں عمر دے حصے دے وچ پہنچ چکا، بڑھا تھی گیا، تو میرے کو اولاد کیوں نہیں مل سکتی؟ وہ وقت انہوں دعا کی تھی اور اللہ تعالیٰ نے یحییٰ علیہ السلام عطا فرمایا۔ سبحان اللہ، اللہ اللہ اللہ، تو اللہ دے ولیے دا مقام اور مرتبہ قرآن مجید دے وچ اللہ تعالیٰ نے کھول کھول کے بیان کی دے۔ سبحان اللہ، اور سوال یہ ہے کہ ساکو کیا مل رہے؟ اساں جو اللہ دے ولیے دے نال محبت کرے دے ہیں، اساں جو اتنا بڑھ چڑھ کے حصہ رلے دے ہیں، سبحان اللہ، اساں اپنی آمدنی دے وچوں نیکتے دے دے ہیں، صرف ہی وجہ تو کہ اللہ دے ولی دے نال محبت ہے۔ سبحان تو اللہ، اللہ دے ولیے دی محبت اون دے بارے قرآن کیا آتے ہیں؟ سبحان اللہ، سورۃ کہف، قرآن مجید دی 18ویں سورۃ کہف دے وچ اللہ تبارک و تعالی نے بنی اسرائیل دے انبیاء اولیاء دا ذکر کیتے۔ بے شک بے شک، بنی اسرائیل دے اولیاء پہلی صدی عیسوی یعنی آج تو تقریباً 2000 سال پہلے، 2024 چلتا پہ وہ اینڈ تھے والا ہے، تو پہلی صدی دے وچ ایک بادشاہ ہے دقیانوس بادشاہ، او بت پرستی کی طرف وہ دعوت دیتی۔ عیسیٰ علیہ السلام آسمان دے اتے اٹھائے ہوئے انہیں کو تھوڑا عرصہ گزریا ہے، تو چند نوجوان ہیں اور انہاں نوجوانے دا تعلق بھی شاہی خاندان دے نال ہے، ارباب اقتدار دے نال تعلق رکھنے والے وہ نوجوان ہیں۔ جدلے بادشاہ دے کول وہ آئے انہوں نے انکار کر دیتا کہ جڑی تو دعوت دے دی اسا انکار کریں دے، اسا اپنے ایک رب کو منے دے ہیں، وحدہ لا شریک ہے۔ بت پرستی کو انکار کر دیتا انہوں نوجوانہ نے۔ بادشاہ دقیانوس نے جنجلے بیٹھا، اور یہ واقعہ کتا ہے رقیم فلسطین دے قریب ایک علاقہ ہے۔ بادشاہ نے جنجلے بیٹھا وہ نوجوان ہیں اور انہیں دا تعلق بھی شاہی خاندان دے نال ہے۔ عام افراد ہوئے نا تو وہ بادشاہ ہولے انہیں دا سر قلم کرنے میں ہاں، شاہی خاندان دے نال تعلق ہے۔ تو وہ بادشاہ نے کیا کیتا؟ وہ بادشاہ نے انہیں کو سوچن واسطے مہلت دے دی، تو بھی سوچو تو سمجھ کے۔ لیکن انہاں نوجوانہ نے اللہ تبارک و تعالیٰ دے ہوتے جڑا ایمان گھن کے آئے ہیں وہ ایمان پختہ ہے۔ وہ نوجوان علیحدہ تھے، کتنے نوجوانان ان کا ذکر قرآن دے وچ موجود ہے۔ 8 دے قریب قریب وہ نوجوان، کچھ نے بھی 3 آکھیا، کچھ نے 4 آکھیا، کچھ نے 7 آکھیا۔ انہاں نوجوان نے آپس دے وچ مشورہ کیتا کہ اگر اساں واپس پلٹ کے گئے اپنی وسطی دے وچ، رقیم وسطی دے وچ، یا وہ بادشاہ دے کول واپس پلٹ کے گئے تو یقینی طور تے بادشاہ نے سارا سر قلم کرنے بڑے یا ساکو مجبور کرنے پرانے دین دے ہوتے۔ یہ دین اسا نہیں چھوڑا چاہتے۔ وہ نوجوان قریب ایک غار دے وچ گئے، وہ غار کو عربی دے وچ کہف آکھا ویندے، اور انہاں نوجواناں کو قرآن دے وچ اصحاب آکھا ویندے۔ اور تساں قرآن مجید دے وچ ایک تذکرہ پڑھیا ہوا ہے، انہاں نوجواناں کو اصحاب کہف آکھا ویندے۔ تو وہ اصحاب کہف، وہ غار والے، وہ نوجوان جن جلے وہ غار دے وچ داخل تھے، انہاں آپس دے وچ مشورہ کیتا،
بھئی کڈے ساکو ونجنا چاہیے، ساکو کیا کرنا چاہیے؟ انہاں نوجوانے نے آکھیا کہ اللہ تبارک و تعالیٰ دے اتے اسا ایمان گھن کے آئے سے، اللہ تبارک و تعالیٰ سارے واسطے خیر کرے سے، کیوں نہ اتنی آرام چکرو سکون کرو، او تو بعد اٹھ کے سوچے سو جن اللہ تبارک و تعالیٰ بہتری فرمے سے کہ بعد دے سوچے سو۔ امام قرطبی رحمت اللہ علیہ فرمے دن کہ جن جلے او نوجوان غار دے وچ داخل تھے، شاہی خاندان دے نال تعلق ہے، تو شاہی خاندان دا جڑا باورچی ہے انہیں دا کتا بھی انہیں دے نال نال چل پیا۔ جن جلے وہ غار دے وچ پہنچے، وہ کتا وہ غار دے منہ دہانے دہلیز دے اتے آ کے بہ گیا۔ امام قرطبی آدن کہ انہوں نے وچوں جڑے اللہ دے ولی ہیں انہاں پتھر چاہ کے ماریا، بھئی کیوں کتا ہے ان دی فطرت بھونکن، اے بھونک سے ان دے بھونکن دی وجہ تو وہ لوگیں کو پتہ چل ویسے وہ آ کے سا کو پکڑ گن سے، تو کتے کو دور کرن دی خاطر انہوں نے پتھر ماریا، کتا بیٹھا رہ گیا۔ انہوں نے چاہ کے ولا پتھر ماریا، کتا وال بھی بیٹھا رہ گیا۔ تریجی دفعہ جن جلے پتھر ماریا تو امام قرطبی دے لفظ کیا ہے، آپ فرمیدن کہ وہ کتے نے اپنے پیر چاہتے آسمان دی طرف، گویا کہ اللہ رب العزت دی بارگاہ دے وچ دعا منگی کہ یا اللہ میں کو قوت گویائی دے دے، میں کو بولن دی طاقت دے دے تاکہ میں بولاں اور انہیں کو بیان کراں کہ میں تواڈے نال آیا کیوں ہوں۔ اللہ تبارک و تعالیٰ نے قوت گویائی وہ کتے کو عطا فرمائی، تو فوراً وہ بول پیا۔ انہیں آکھیا کہ میں کو پتھر کیوں مرے دے میں؟ انہوں نے آکھیا کہ تیری فطرت دے وچے کہ تیں بھونکنے، تو بھونک سے بادشاہ کو پتہ چل ویسے اساں گرفتار تھی ویسے۔ انہیں کتے نے کیا جواب دیتا؟ وہ آکھیا میں کتا ضرور ہاں لیکن میں بھونک سا کہنا، اور لفظ کیا ہے؟ انی احب الاولیاء والصالحین۔ انہیں آکھیا کہ میں تمہارے پچھو ہی واسطے آیا کہ میں اللہ دے ولییں دے نال اور صالحین دے نال محبت کرے نا۔ اولیاء کے اندر بنی اسرائیل دے ولییں، انہاں بنی اسرائیل دے ولییں دے نال محبت کرن والا کون ہے؟ کتا، جن کو نجس العین آکھا گئے۔ اگر برتن دے وچ کتا منہ مارے چاہ 7 دفعہ جے تک نہ دھو فقہا دے نزدیک برتن پاک کہنی تھی دا، لیکن کیا ہے اللہ دے ولییں دے نال جڑیا جو ہے، اللہ دے ولییں دی محبت جو کتے دے وچ آ گئی ہے، اللہ تبارک و تعالیٰ نے وہ کتے دا ذکر قرآن مجید دے وچ کر دیتے ہیں۔ تو ایتھو اندازہ لاؤ کہ اللہ دے ولییں دی محبت کیا چیز ہے، اللہ دے ولییں دے نال جڑ بینا کیا چیز ہے۔ اور جتھا اللہ تبارک و تعالیٰ نے تعداد دا ذکر کیتے، اتھا بڑے دلچسپ پیرائے دے وچ اللہ تبارک و تعالیٰ نے نال کتے دا ذکر بھی کیتے۔ فرمایا سیقولون ثلاثۃ رابعہم کلبہم، فرمایا کہ لوگ آکھ دن کہ وہ اصحاب کہف کتنے؟ فرمایا کہ لوگ کچھ آکھ دن کہ 3 ہن، رابعہم کلبہم، چوتھا انہیں دا کتا ہے۔ ویقولون، لوگ آکھ دن 5 سادسہم کلبہم، کہ کچھ آکھ دن کہ 5 ہن، 6واں انہیں دا کتا ہے۔ رجمم بل وقلبہم باسطن بالذراعہ بالوسیل، فرمایا کہ اے صرف کیا ہے انہیں دے غیر دہن انداز ہیں، اور فرمایا کہ کچھ ایجے لوگ ہیں جڑے آدن کہ وہ کتنے لوگ ہیں، وہ ہن 7 وثامنہم کلبہم، 7 لوگ ہیں، 8واں انہیں دا کتا ہے۔ اور اللہ تبارک و تعالیٰ تعداد اصحاب کہف دی بیان فرماتا ہے کہ لوگ آدن کہ اصحاب کہف کتنے؟ اصحاب کہف دے ذکر دے نال بے کچھ آکھ دن کہ 3 ہن، چوتھا انہیں دا کتا ہے، کچھ آکھ دن کہ وہ 5 ہن، 6واں کتا ہے، کچھ لوگ آکھ دن کہ 7 ہن، 8واں انہیں دا کتا ہے۔ تعداد اللہ تبارک و تعالیٰ کو بہتر علم ہے۔ قرآن مجید دے وچ خود فرمایا کہ اللہ کو بہتر علم ہے، لوگ ہی میں آکھ دیں۔ اور ذرا دیکھو کہ قرآن مجید دے وچ اللہ تبارک و تعالیٰ نے جڑا بیان فرمائے،
اصحاب کہف دے ذکر دے نال نال کتے دا ذکر بھی کیتے، ترائے ہن چوتھا کتا ہے، پانچ ہن چھواں کتا ہے، سات ہن اٹھواں کتا ہے۔ اشارہ یہ چیز دی طرف ہے کہ اے لوگو میرے ولیوں دے نال جوڑ بنو، جڑا شخص میرے ولیوں دے نال جوڑ بے دے وہ چاہے کتا ہی کیوں نہیں، لیکن ولیوں دی محبت دی وجہ تو، ولیوں دے نال تعلق دی وجہ تو، ولیوں دے نال نسبت دی وجہ تو، چاہے وہ نجس بھی کیوں نہ ہوئے، اللہ دی بارگاہ دے وچ اوندا ایک مقام اور مرتبہ مل ویندے۔ اگر بنو اسرائیل دے اولیاء، انہاں اولیاء دا یہ مقام ہے کہ اندر نال جڑن والا کتا اوندا ذکر اللہ تبارک و تعالی قرآن مجید دے وچ بار بار کرندا پے۔ تو ذرا اندازہ لو کہ اللہ دے محبوب دا امتی، حضور صلی اللہ علیہ وسلم دی امت دا ایک ولی، اوندا مقام اور مرتبہ کیا ہو سے، اور اللہ دے ولی دے نال جڑن والا، اللہ دے ولی دے آستانے دے اوتے خدمت کرن والا، اللہ دے ولی دی خدمت دے وچ رہن والا، اللہ دے ولی دے آستانے دے اوتے پڑھاون والا، اللہ دے ولی دے آستانے دے اوتے لنگر پکاون والا، اللہ دے ولی دے آستانے دے اوتے جھاڑو دیون والا، بہاری دیون والا، اللہ دے ولی دے نا دے اوتے مر مٹن والا، قیامت والے دی اوندا مقام اور مرتبہ کیا ہو سے۔ جانوریں دے وچوں ہزاراں جانور موجود، ہزاراں جانور موجود دنیا دے وچ، جانوریں دے وچوں اگر کہیں کو وفا دا ٹائٹل دتا گئے تو کتے کو دتا گئے، کیوں؟ کتے نے اصحاب کہف دے نال وفا جو کی تھی، تو اے دنیا دے وچ وفا دا ایک کو ٹائٹل مل گئے، اور آخرت دے وچ کیا ہو سے؟ علماء دے نزدیک آخرت دے وچ او کتے کو اللہ تبارک و تعالی اصحاب کہف دے نال بلعام بن باورا وہ ایک عالم ہے جڑا تبدیل تھی گیا ہے، وہ بھی بنی اسرائیل دے نال تعلق رکھن والا ہے۔ علماء دن کہ اللہ تعالی او اصحاب کہف دے کتے کو انسانی شکل دے وچ جنت دے وچ اصحاب کہف دے نال بھیجے سے۔ کیا بات! تو ذرا اندازہ لو کہ اگر ایک کتا وفادار تھی تھے، اور وہ کتا صرف کیا ہے وہ ولی دے آستانے دی دہلیز دے ہوتے بیٹھا رہ گیا، بھونکیا نہ، اور ذرا اندازہ لو کہ آج تو 2000 سال پہلے ایک کتے کو بھی علم ہے یہ چیز دا کہ اللہ دے ولی دا مقام اور مرتبہ کیا ہے، لیکن آج دے نام نہاد سکالر اور یوٹیوب دے ہوتے پہن والے او یادن کہ بابے تا شاید بھی کوئی نہیں، بابے تا کچھ ہی نہیں کر سکتے۔ اگر ایک کتا وفا کر کے اور دہلیز تے چوکھڑ دے ہوتے بہ کے اگر جنت دے وچ بن سکتے، تو جڑا اللہ دے ولی دے نال محبت کرے دے، اللہ دے ولی دے ہوتے جان اپنی نچھاور کر دے دے، وہ کو جنت کیوں نہیں مل سکتی؟ ضرور مل جائے۔ کتے گھر دے وچ پلیندے ہیں حفاظت واسطے، شریعت دے وچ اجازت ہے شکار یا حفاظت۔ شکار اگرچہ آج کل کہہ نہیں، شکار دا مطلب یہ نہیں کہ سور دے نال شکار یا کتے نال اے شکار دا تصور کہہ نہیں، شکار مطلب جانور جڑے حلال ہوندے ہیں ان کو پکڑن واسطے شکار ہوندے ہیں۔ پہلے کتے موجود ہوندے گھرن دے وچ حفاظت واسطے رکھے ہوئے ہیں، لیکن کیا کہ نہیں اساں غور نال ڈٹھے کہ کتا بہندا کیویں ہے، کتے دے بہن دا سٹائل کیویں ہے، ان دی کیفیت کیویں ہے کتے دے بہن دی، کہہ نہیں دے دے بھی کتا ہے جی مرضی پاوے۔ اللہ تبارک و تعالی نے اصحاب کہف دے کتے دے بہن دے سٹائل کو بھی قرآن دے وچ بیان کیتے بھی کتا وہ بیٹھا کیویں ہے، وہ غار دے دہانے دے ہوتے، وہ دہلیز دے ہوتے، وہ اللہ دے ولیین دی چوکھڑ دے تے کتا کیویں بیٹھا ہے۔ فرمایا وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَسِيطِ، فرمایا کہ کتا ایویں بیٹھا ہے جویں اپنے پیر اگوں تے پھیلا کے وہ چوکھڑ دے اوتے بیٹھا ہے۔ اور اللہ دے او جڑے ولی ہیں بنی اسرائیل دے اصحاب کہف 309 سال وہ غار دے وچ ستے جو صحیح، اور اللہ تے بھروسہ جو کیتا اتنا سبق بھی مل دے کہ صرف وسائل اور اسباب دے ہوتے نہ گے کرو،
کہ اگر بنی اسرائیل دے ولی اللہ دے ہوتے بھروسہ چا کریں دن، توکل چا کریں دن، اللہ تعالیٰ انہیں واسطے رستے بڑھا دیں دن. سبحان اللہ. تا حضور دا امتی اگر اللہ دے ہوتے توکل اور بھروسہ جے جلے کرے سے کہ اللہ تبارک و تعالیٰ کو تنہا چھوڑے سے، بالکل نہیں. 309 سال ستے جو صحیح 309 سال قرآن مجید دے وچے 309 سال گزر گئے. فرمایا وَنُقَلِّبُهُمْ ذات الیمین و ذات الشمال، فرمایا کہ انہیں دے پہلو کہیں ویلے او سجے پاسے سمن، کہیں ویلے کھبے پاسے سمن. اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی روایت ہے، آپ فرمیدن 6 مہینے بعد پاسا والے دہن. 309 سال سوتے رہ گئے، 6 مہینے بعد وہ اپنا پاسا والا میں تھا. جیویں جیویں اصحاب کہف والے اپنا پاسا والا میں تھا، ایویں کتا او کو بھی اللہ تبارک و تعالیٰ نے نیندر ڈیری تھی، او بھی انہیں اپنا پاسا والا میں. اتو اندازہ لو کہ جڑا شخص اللہ دے ولیین دے نال جوڑ ویندے، جڑا شخص اللہ دے ولیین دے نال محبت رکھیں دے، جڑا شخص اللہ دے ولیین دے نال تعلق رکھیں دے، تا جیویں اللہ تبارک و تعالیٰ دا انعام، جیویں اللہ تبارک و تعالیٰ دا فضل و کرم اپنے اولیاء دے ہوتے تھی دے، ایویں اللہ دے ولیین دے نال جڑن والے دے ہوتے بھی اللہ دا فضل اوے تھی دے. سبحان اللہ. 309 سال گزر گئے اور انہیں کو پتہ بھی نہ چلا. تو ایک کون ہن؟ ایک بنی اسرائیل دے انبیاء ہن، اور ان دے وچ قرآن مجید دے وچ اصحاب کہف سورہ کہف دے وچ بیان کیتے اللہ تبارک و تعالی نے. سورج ان دے متعلق سورۃ یاسین دے وچ الشمس تجری لمستقر لها ذالک تقدیر العزیز العلیم، فرمایا کہ سورج اپنے ایک مقررہ راستے دے اوتے چل کے ویندے اور یہ اللہ دی تقدیر ہے. سبحان اللہ. لیکن جن جلے اپنے ولیین دی گال آئیے 309 سال اللہ تبارک و تعالیٰ نے انہیں کو غار دے وچ سما دیتا. فرمایا کہ مغرب والے پاسے بھی غار کھلی ہوئی، مشرق والے پاسے بھی کھلی ہوئی. جن جلے سورج طلوع تھی نہ آئی اپنا رستہ تبدیل چکرے دا آئی، اور جن جلے غروب تھی بھی اپنا رستہ تبدیل چکرے دا آئی. مطلب کیا ہے؟ تاکہ سورج دی شعاع میرے اللہ دے ولیین دے ہوتے نہ پوے اور ان دے جسم کو تکلیف نہ پہنچے. اللہ تبارک و تعالیٰ اپنے ولیین دی خاطر اپنی تقدیر کو بھی تبدیل چکیتا. اور اتنا دیکھو کہ بنی اسرائیل دے نبی ہن، ولی ہن، بنی اسرائیل دے اولیاء ہن. 309 سال وہ غار دے میں ستے رہ گئے، جسم کو تکلیف ہی کہنی پہنچی. اگر اساں آج آکھوں کہ زمین میلی نہیں ہوتی، زمہ میلا نہیں ہوتا، محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا، تو سارے ہوتے فتوے لگڑ پہنے ہیں کہ بنی اسرائیل دے اولیاء اگر انہیں دا مقام اور مرتبہ اتنا ہے کہ 309 سال ستے رہ گئے غار دے وچ، کشا نہیں تھیا جسم کو. تو اللہ دا ولی جن جلے قبر دے وچ پہنچ دے ان دے جسم کو بھی مٹی کشا نہیں آتا. تو اللہ دے ولی دا آج عرص مبارک شروع تھی مڑے اللہ دے ولی دی وجہ تو یہ نظام کائنات چلتا پہ. تو پروگرام دے اندر ضرور شرکت کرو، بھرپور شرکت کرو اور کچھ حاصل کرنے کی کوشش بھی کرو. ایک آخری حدیث مسلم شریف دی میں بیان کر دے ہوں. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ آدن آقا کریم علیہ السلام دی خدمت دے وچ ایک شخص نے عرض کیتا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک شخص کہیں دے نال محبت کریں دے ولم یلحق بہم، محبت کریں دے لیکن انہیں نال ملاقات نہیں تھی. ایک شخص سے محبت کریں دے، حضرت جنید بغدادی سہی دے نال ملاقات نہیں تھی. ایک شخص محبت کریں دے حضرت شیخ عبد القادر جیلانی سہی دے نال ملاقات نہیں تھی. ایک شخص محبت کریں دے حضرت سیدنا اجمیری دے نال ملاقات نہیں تھی. داتا گنج بخش دے نال محبت کریں دے ملاقات نہیں تھی. حضرت بابا غریب شاہ سہی دے نال محبت کریں دے ملاقات نہیں تھی. ولم یلحق بہم، ملاقات نہیں تھی، ملیا نہیں. حضور نے جواب کیا دیتا؟ یہ تسلی ہے ہر شخص واسطے. آقا کریم علیہ السلام نے فرمایا کہ المرء ما من احبا، کہ جڑا شخص جن نال محبت کریں دے
اوندا حشر او شخص دے نال تھی سے سبحان اللہ تو اللہ دے ولیوں دے نال محبت رکھن والو اپنے آپ کو خوش قسمت سمجھو اور اللہ دے ولیوں دے نال محبت اے او عقیدہ ہے دنیا دا کوئی نقصان تھی وہ برداشت کر گنو بھرا ساتھ چھوڑ ونجن برداشت کر گنو دوست عزیز و اقارب رشتہ دار مال و دولت جو کچھ لٹ دے جو کچھ نقصان تھی انہیں برداشت کر گنو لیکن خدا را اے اللہ دے ولیوں دے نال محبت والا عقیدہ اے فتنے آج نہیں آئے یوٹیوب دے ہوتے اللہ دے ولیوں دے خلاف بھونکن والے اللہ دے ولیوں دے خلاف تبرہ کرن والے اللہ دے ولیوں کو جدا کرن والے کہ بابے تا شاید کوئی نہیں کچھ نہیں کر سکتے اللہ دی عزت کی قسم اللہ دے ولی جو چاہیں کر سکتے اللہ دے ولیوں کو اللہ تبارک و تعالیٰ نے وہ مقام اور مرتبہ عطا فرمائے کہ اللہ دے ولی اگر دین کو رات دے وچ تبدیل کرنا چاہیں تو کر سکتے ہیں اگر رات کو دین دے وچ تبدیل کرنا چاہیں تو اللہ دی اجازت دے نال کہ رب نے اتنی طاقت انہیں کو عطا کی ہے وہ کر سکتے ہیں اگر بنی اسرائیل دا آصف بن برخیہ پلک جھپکن دے وچ ملکہ بلقیس دا تخت اگر پیش کر سکتے سلیمان علیہ السلام دے سامنے تو حضور صلی اللہ علیہ وسلم دا ولی کیا انہیں کوئی طاقت نہیں کیا وہ کچھ نہیں کر سکتا تو خدارا اپنے عقائد کو سنبھالنے دی کوشش کرو کہ وہ اللہ دے ولیوں دے نال محبت صالحین دے نال محبت صرف ایک دنیا نہیں اے او عقیدہ ہے جڑا آخرت کو بھی سوارنے سے کیوں المرء مامن احبا کہ قیامت والے نے انسان ان دے نال ہو سے جن نال وہ محبت کی تھی ہو سے دعا ہے کہ اللہ تبارک و تعالی اولیاء اللہ دی محبت ساکھوں نصیب فرماوے اور یہ محبت دے ہوتے ساکھوں قائم و دائم رکھے اور یہ محبت دے ہوتے ساکھوں خاتمہ بالخیر فرماوے آمین و آخر دعوانا